پڑھو رحماء بینہم، اللہ اکبر، اللہ میں قربان۔ ایوی روایت بخاری اندر آندی ہے، سیدنا حضرت صدیق اکبر تے جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی کٹھے نماز پڑھ کے نکلے نے مسجد نبی وچوں باہر، کہ جناب حسن کھیڈتے نظر آئے، حضرت حسن رضی اللہ تعالیٰ کھیڑتے نظر آئے۔ آپ نے اگے بڑھ کے جناب حسن نو چک لیا اور چک کے جناب سینے دے نال لگایا اور زبان چو فرماتے نے بی ابی حسن، حسن میں صدیق دا بابا تیرے تو قربان ہو جائے، صدیق میرا بابا تیرے تو قربان ہو جائے۔ دیکھے فرمایا شبیہم بنبیین ولیس شبیہم بعلیین، علی جی آجڑا تواڈا بیٹا حسن نا، اے دی شکل تواڈے نال نہیں رل دی، اے دی شکل آمنہ دے در یتیم نال رل دی ہے، اے دا چہرہ تے اللہ دے پیغمبر نال ملدا ہے۔ اللہ اللہ اللہ، او کیا حسن و حسین دیاں شانہ، او سارا جگ ہے جس دا پروانہ، او کیا حسن و حسین دیاں شانہ، او سارا جگ ہے جس دا پروانہ، زہرا دیاں اکھیاں دا نور دو میں ہے درد جگر دے پارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات جی وقار غور کر دے جانا درا، میں جنہ باپتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا۔ سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جدو خلیفۃ المسلمین بنے، اودو جناب امیر المومنین بنے، تے آپ نے نام مدینے دے بچیاں دے اندر جبے تقسیم نو آپ قمیص آدھنے ہیں، مکے دے بچیاں دے اندر چوگے تقسیم کیتے، جبے تقسیم کیتے، دیکھو دو بچے آ گئے، دو جوان آ گئے، حضرت حسن آ گئے تے حضرت حسین آ گئے۔ آپ کدی انہاں جبیاں وال ویکھدے نے، انہاں لباس وال ویکھدے نے، تے کدی انہاں شہزادیاں وال ویکھدے نے، تے پھر فرمایا لوکو اے جبے جنت دے شہزادیاں دے لائق دے کوئی نہیں۔ آپ نے گھوڑے تے ایک بندے نوں بٹھایا، انہوں یمن اندر بھیجیا، وہ یمن اندر دو خوبصورت بہترین اعلیٰ قسم دے جوڑے لے کر کے آیا۔ آپ نے جنت دے شہزادیاں نوں پکڑائے، فرمایا حسن و حسین پہن کر کے آؤ۔ جناب دے حسن نے بھی پہن لیا کرتا، جناب دے حسین نے بھی پہن لیا کرتا، تے پہن کر کے جدو جناب انج کر کے نکلے نے باہر، تے سیدنا حضرت عمر بے کے مسکرا پہ اور فرماتے نے اعلی آنا تابت نفسی، انہاں دوواں شہزادیاں نوں ویکھ کے میں عمر دا سینہ ٹھنڈا ہو گیا ہے، میرے سینے دے اندر ٹھنڈ پہ گئی ہے، میرے سینے وچ سکون آ گیا ہے، میں جنت دے شہزادے ویکھ لینے۔ اللہ اکبر، اللہ پھر کیویں جوڑ بنیا؟ جناب فاروق اعظم دی زبان حسن و حسین دی، بولو حسن و حسین دی شان